اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ورسولا الی بنی اسرائیل انی قد جئتکم بآیۃ من ربکم انی اخلق لکم من الطین کہیئۃ الطیر فانفخ فیہ فیکون طیرا باذن اللہ وابرئ الاکمہ والابرص واحیی الموتی باذن اللہ وانبئکم بما تأکلون وما تدخرون فی بیوتکم ان فی ذلک لآیۃ لکم ان کنتم مؤمنین۔ ومصدقا لما بین یدی من التوراۃ ولأحل لکم بعض الذی حرم علیکم وجئتکم بآیۃ من ربکم فاتقوا اللہ وأطیعون۔ ان اللہ ربی وربکم فاعبدوہ ھذا صراط مستقیم۔ ورسولا، اور وہ بیٹا جو ہم آپ کو دیں گے، وہ رسول ہوگا بنی اسرائیل کی طرف۔ انی قد جئتکم بآیۃ من ربکم۔ حضرت عیسیٰ علیہ السلام جب آ گئے تو انہوں نے یہ فرمایا، میں تحقیق تمہارے پاس رب کی نشانی لے کر آیا ہوں۔ انی اخلق لکم من الطین، میں تمہارے لیے مٹی سے بناتا ہوں، کہیئۃ الطیر، پرندے کی شکل کی طرح۔ فانفخ فیہ، پھر اس میں میں پھونک مارتا ہوں۔ فیکون طیرا باذن اللہ، پس وہ پرندہ بن جاتا ہے اللہ کے حکم سے۔ وابرئ الاکمہ، اور میں تندرست کرتا ہوں مادرزاد اندھے کو، والابرص، اور برص والے کو، واحیی الموتی، اور مردوں کو زندہ کرتا ہوں، باذن اللہ، اللہ تعالیٰ کے حکم سے۔ وانبئکم بما تأکلون وما تدخرون فی بیوتکم، اور میں تمہیں بتا دیتا ہوں وہ چیزیں جو تم نے کھائی ہوتی ہیں، وما تدخرون فی بیوتکم، اور جو تم اپنے گھروں میں چھوڑ آتے ہو۔ ان فی ذلک لآیۃ لکم ان کنتم مؤمنین، بے شک اس میں نشانیاں ہیں تمہارے لیے اگر تم ایمان رکھتے ہو۔ ومصدقا لما بین یدی من التوراۃ، اور تصدیق کرنے والا ہے، میں تصدیق کرنے والا ہوں اس کتاب کی جو مجھ سے پہلے تھی، تورات۔ ولأحل لکم بعض الذی حرم علیکم، اور بعض وہ چیزیں جو تم پر حرام کر دی گئی تھیں، میں تمہارے لیے حلال کرتا ہوں۔ وجئتکم بآیۃ من ربکم، اور میں تمہارے رب کی طرف سے نشانیاں لے کر آیا ہوں۔ فاتقوا اللہ واطیعون، پس اللہ تعالیٰ سے ڈرو اور میری اطاعت کرو۔ ان اللہ ربی وربکم فاعبدوہ، بے شک اللہ ہی میرا رب اور تمہارا رب ہے، پس اسی کی عبادت کرو۔ ھذا صراط مستقیم، یہی ہے سیدھا راستہ۔ حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام نے حالات اور اوہناں نے ولادت نا ذکر ہے، اور ہن اج نی آیت وچ اوہناں نی نبوت اور رسالت نا ذکر ہے کہ عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام اللہ تعالیٰ جتھے ہور عزتاں اور احترام دتے ہن، اوتھے اوہناں نبوت اور رسالت جیہڑا کائنات نا سب توں وڈا اعزاز ہے، اللہ تعالیٰ اوہ بھی حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام عطا فرمایا، اور خالی نبوت نہیں، رسالت عطا کیتی۔ اج نی آیات وچ حضرت عیسیٰ علیہ السلام نی نبوت اور رسالت اور اوہناں نے کجھ معجزات نا ذکر ہے، جیہڑے اللہ تعالیٰ حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام عطا کیتے۔ اللہ تعالیٰ ہر نبی آں معجزہ جیہڑے دینے ہن، اور اس زمانے نے لحاظ نال دینے ہن۔ جس دور وچ جیہڑا سکہ بہوں چلنا پیا، اللہ تعالیٰ نبیاں معجزے بھی اسی قسم نے دینے ہن، کیونکہ لوگاں نے دماغ وچ چونکہ ہن گلاں ہونیاں ہن، تاں اوہناں توں وڈی شے جیہڑا وے اللہ تعالیٰ اپنے نبی نے ہتھوں وکھینے ہن، تاں ایہہ نشانی ہونی کہ اگے جو کجھ تساں ویکھیا، اوہ انسان نے ہتھاں نا کمال ہے، اور ایہہ جو کجھ تسی ویکھنے پئے ہو، ایہہ اللہ تعالیٰ نی براہ راست اپنے نبی نال ہوئی وئی مدد اور ایہہ نبی نا معجزہ۔ حضرت موسیٰ علیہ السلام نے دور وچ جادوگراں نا زور ہے، تاں اللہ تعالیٰ جادوگراں نا زور تروڑنے واسطے حضرت موسیٰ علیہ السلام جیہڑا معجزہ دتا، تاں معجزہ بھی سپ والا دتا کہ لاٹھی سپ بن وینی، اور جناب رسی رکھنے تاں اوہ سپ بن وینی، یا جناب جادوگر اپنیاں رسیاں تے سوٹیاں دے ذریعے سپ بنینے۔ تاں حضرت موسیٰ علیہ السلام نے لاٹھی وچ اللہ تعالیٰ سپ بننے نی صلاحیت رکھ دتی، ہتھاں روشن کر دتا۔ جیہڑے ویلے ہتھ باہر کڈھن تاں اوہ سورج توں وی زیادہ روشن۔ تاں حضرت موسیٰ علیہ السلام ایہہ معجزہ۔ حضور صلی اللہ علیہ وسلم جس زمانے چ مبعوث ہوئے تاں فصاحت اور بلاغت نا دور ہے۔ اس وقت انہاں عرباں سب توں زیادہ زبان دانی تے فخر ہے کہ زبان ساڈی سب توں اعلیٰ، اسی جتنی زبان سمجھنے آں اور ساڈی زبان فصیح اور بلیغ، شک وی کوئی نہیں، لیکن اس تے انہاں نا زور اور اس تے انہاں نا فخر ہے۔ تاں اللہ تعالیٰ انہاں وڈیاں وڈیاں زباناں آلیاں نے درمیان وچ حضور صلی اللہ علیہ وسلم قرآن نا معجزہ دے کے اللہ فرمایا، ہک آیت ودھ ایجھی بنا کے تکاؤ اگر تسی صاحب زبان ہو۔ زبان تساں نہیں اوہ کجھ جیہڑی میں تساں دتی وئی، لیکن جیہڑا میڈا کلام ہوسی، جیہڑا پیغمبر گھن کے آسی، تسی سارے وی رل ونجو تاں اس کلام نا مقابلہ نہ کر سکنے۔ تاں حضور فصاحت اور بلاغت نے دور وچ فصاحت اور بلاغت والا معجزہ اللہ تعالیٰ عطا فرمایا۔ انہاں حضرت عیسیٰ علیہ السلام نے دور وچ ایہہ حکمت اور طب اس نا عروج ہے۔ بڑے بڑے حکیم، بڑے بڑے طبیب، عجیب و غریب قسم نے علاج معالجے اور آپس وچ مقابلے کہ بھائی فلانے حکیم ایہہ علاج کر دتا، فلانے ہن کر دتا، اور اس تے انہاں نے مقابلے ہونے کہ بھائی سب توں اعلیٰ حکیم اور افضل طبیب کیہڑا، اور انہاں اپنے اپنے عمل وکھانے اور اپنے اپنے انہاں جیہڑے انہاں اللہ تعالیٰ دتے ہوئے اس تے۔ تاں اس دور وچ اللہ تعالیٰ انہاں حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام جیہڑا معجزہ دے کے متا، تاں فرمایا، ایجھا معجزہ کھڑ کہ جیہڑے طبیب اور حکیم وی عاجز ہو ونجن جتھے، اتھے میڈا پیغمبر اپنا معجزہ تکا دے۔ ہاں جی، کیونکہ اوہ معجزہ جیہڑا اوہ بندے نا تاں فعل ہووے نہیں، اللہ تعالیٰ نا فعل ہونا اور اس بندے نے ہتھوں ظاہر ہونا۔ تاں حضرت عیسیٰ علیہ السلام اللہ ان معجزے عطا کیتے جیہڑے ان آیتاں وچ بیان ہوئے۔ پہلی گل فرمائی، ورسولا إلیٰ بنی اسرائیل، حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام میں رسول بنا کے بھیجے ساں بنی اسرائیل نی طرف۔ ایہہ آیت وضاحت کرینی پئی کہ عیسیٰ علیہ السلام عالمگیر نبی نہیں، عیسیٰ علیہ السلام نی نبوت بنی اسرائیل واسطے۔ صرف حضرت عیسیٰ علیہ السلام نی جیہڑی بعثت ہے، اوہ بنی اسرائیل نی طرف، اور انہاں نی ڈپٹی چن۔ اور خود انجیل وچ وی اج وی موجود ہے کہ اک ہور عورت آئی جیہڑی بنی اسرائیل چوں نہیں آئی، اوہ حضرت عیسیٰ آکھنی وی پئی کہ ماں کجھ سکھاؤ، ماں فیض پہنچاؤ۔ تاں حضرت عیسیٰ علیہ السلام اس آکھنے کہ بھائی تہاڈا قبیلہ کت ہور ہے، توں بنی اسرائیل نی عورت نہیں، تے میڈی بعثت تاں ہوئی وئی بنی اسرائیل نی طرف، لہذا میں تہاں کوئی تعلیم تبلیغ نہ کر سکدا۔ تاں کجھ لوگاں حضرت عیسیٰ آکھیا کہ حضرت آ جے گئی تاں اساں کوئی شے تاں دے دیو۔ تاں حضرت فرمایا، انساناں نی روٹی میں کتیاں اگے کیوں سٹاں؟ تاں اس عورت آکھیا، جی وت حضرت، کتے وی جتھے بیٹھے ہون، لوگ کوئی بھن کے بھورا شورا تے کتیاں وی پا ہی چھوڑے نے۔ تسی ماں بہوں فیض نہ ہو دینے تے کجھ نہ کجھ تاں دے دیو۔ ایہہ انجیل وچ ہے، اللہ جانے کیں لکھیا تے کیں پایا۔ میں ایہہ گل نہ پیا نا کہ کوئی گل مستند ہے، لیکن عیسائیاں خود اپنیاں کتاباں چ گل لکھی ہوئی کہ عیسیٰ علیہ السلام کو کوئی بندہ آ بھی رہے کہ ماں تبلیغ کرو، تاں انہاں آکھنے، میں بنی اسرائیل نی تبلیغ واسطے آیا، تساں نی تبلیغ واسطے نہ آیا۔ لیکن ہن حضور صلی اللہ علیہ وسلم نی نبوت نے مقابلے چ ہن آکھنے، نہیں، نہیں، عیسیٰ علیہ السلام عالمگیر پیغمبر ہے اور اللہ انہاں سارے جہان واسطے متا، انہاں توں بعد حضور نی آمد نی ضرورت ہی نہیں آئی۔ تاں اپنیاں ہی اوہ کیتیاں ہوئیاں بھلے ہوئے کہ جناب اساں لکھنے پڑھنے کے پئے اور ساڈی تعلیم کے وے۔ تاں اتھے صراحتاً قرآن مجید وضاحت کر دتی کہ کوئی کہیں نا دعویٰ کرنے نی ضرورت نہیں۔ عیسیٰ علیہ السلام ضرور رسول ہن، لیکن انہاں میں بھیجا کہڑی طرف ہے؟ بنی اسرائیل نی طرف۔ ورسولاً، اور حدیث وچ بیان آ کہ بنی اسرائیل نے پہلے نبی اولہم موسیٰ و آخرہم عیسیٰ ابن مریم، کہ بنی اسرائیل نے نبیاں چوں پہلا نبی حضرت، اول انبیاء بنی اسرائیل موسیٰ، بنی اسرائیل نے نبیاں چوں پہلے نبی حضرت موسیٰ علیہ السلام اور آخری نبی انہاں نے عیسیٰ علیہ السلام۔ تے ان بنی اسرائیل نے نبی، اللہ تعالیٰ انہاں بنی اسرائیل نی طرف بھیج۔ بہت ساری انجیل وچ آیتاں جنہاں وچ ہن لکھنے کہ بھائی حضرت عیسیٰ علیہ السلام فلانے فرمایا، فلانے فرمایا۔ بھائی میں تاں بنی اسرائیل نیاں ونجاتیاں وئیاں بھیڈاں واسطے آیا، جیہڑیاں کھو گئیاں، گم ہو گئیاں، انہاں وت میں وت اکٹھا کرنا تے انہاں جوڑنا۔ ایہہ بھیڈ بڑے سدے رہنے نیں عیسائی اپنے آپ کہ اسی بنی اسرائیل، اسی بنی اسرائیل دیاں بھیڈاں۔ انہاں اس تے نا فخر ہے بھئی اسی بھیڈاں۔ علماء اک لطیفہ وی لکھنے نا، عیسائیاں نے کہیں گرجے وچ کوئی عالم اور کوئی مسلمان وی وڑ گیا بھئی ویکھن ویکھاں ہن کے کرے نے۔ اوہ اندر گئے تو سارے لین بنائی ہوئی اور سارے جیہڑا وڈا پوپ پادری بیٹھا ہے، اس نے کول وینے تے کول ونج کے آکھنے کہ میں عیسیٰ علیہ السلام نی کھوئی ہوئی بھیڈ ہاں۔ ہاں جی، میں بھیڈ ہاں۔ ایہہ ہن سارے بھیڈ، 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 اپنا ای تعارف ہے، ای نام ہے، تے میں وی انہاں بھیڈاں وچوں ہاں۔ میرا ای نام ہے تے میں وی انہاں۔ اوہ جیہڑا مسلمان لین لگا پیا، اس آکھیا بھلی گل بنی۔ ان ساریاں بھیڈاں پئے آکھنے تے میں کدیں ایہہ بھیڈ آکھ کے تے میں اپنے اسلام اور دین چوں ہی نہ نکل ونجاں۔ لوکاں اس وقت ہی وی ڈر ہون۔ اوہ ہن لین چوں ہٹنا وی نہیں۔ ان آکھسن، توں کون ہے، کتھوں آ گیا؟ اوہ جیہڑے اس پوپ کوں پچھا نا، پادری کوں، تاں اس تعارف پیا کرانا، اس آکھیا، ان ساریاں بھیڈاں تے میں محمدی لیلا ہاں۔ ہاں، میں تساں واسطے لیلا متا اللہ تعالیٰ، میں حضور نا کلمہ پڑھیا وا، میں تساں واسطے لیلا ہاں۔ تاں حضرت عیسیٰ علیہ السلام ایہہ آکھنے کہ میں انہاں بھیڈاں دے آیا واں، انہاں بھیڈاں جیہڑیاں نیں ونجاتیاں پئیاں نیں نا، میں جڑینا وتنا تے وت پائی۔ تاں اللہ تعالیٰ انہاں بنی اسرائیل نی طرف رسول بنا کے بھیجا۔ انی قد جئتکم بآیۃ من ربکم۔ جس وقت اوہ نبی اور رسول بن کے آ گئے تو انہاں فرمایا، بھائی میں اپنے رب نی طرفوں تساں واسطے نشانیاں گھن کے آیا۔ آیہ بہت ساریاں نشانیاں مراد ہن، معجزات۔ اس توں پہلا معجزہ، انی اخلق لکم من الطین کہیئۃ الطیر فانفخ فیہ فیکون طیرا بإذن اللہ، کہ میں اللہ تعالیٰ نے حکم نال مٹی نا اک پرندہ بنانا جیہڑا پرندے انگن ہونا۔ ظاہر ہے مٹی نال انسان اصل پرندے نی طرح تے پرندہ نہیں بنا سکنا، لیکن مٹی نا پرندہ لوگ بنا گھنے۔ تے میں مٹی نا پرندہ بنانا، کہیئۃ الطیر، اس نی شکل پرندے والی ہونی، اوہ اصل پرندہ نہیں ہونا۔ لیکن فانفخ فیہ، میں اس وچ پھوک مرینا، فیکون طیرا بإذن اللہ۔ تاں ایہہ اللہ ماں معجزہ دتا کہ میں اساں جیہڑے ویلے پھوک مرینا تاں اوہ اڈنا اور اڈن لگ پونا پرندہ بن کے۔ تے ایہہ میرا معجزہ، تسی اساں ویکھ کے میری نبوت اور رسالت تے ایمان گھن آؤ۔ اور انہاں نوں پرندے بنا کے انہاں نے سامنے اڈینے۔ مٹی نا بنایا، بنا کے اس وچ پھوک ماری، اللہ تعالیٰ اساں پرندہ بنا کے اڈا دینے۔ لیکن اتھے بار بار حضرت عیسیٰ علیہ السلام پئے آہدے، بإذن اللہ۔ اس توں جیہڑے تسی ماں خدا بنائی وتنے ہو یا خدا نال شریک بنائی وتنے ہو، اپنے دماغ چوں ایہہ گل کڈھ دیو کہ میں پرندے بنا کے اڈینا۔ میرا کم صرف اس نی شکل بناونی، اس نے اندر جیہڑی روح پھوکنی، اوہ اللہ تعالیٰ نی طرف۔ تسویۃ الطین والنفخ من عیسیٰ، مٹی نی برابری نال اساں جوڑنا تے اساں بناونا، ایہہ تاں حضرت عیسیٰ علیہ السلام نا فعل ہے، لیکن والخلق من اللہ، اساں زندہ بنا کے تخلیق کر کے اڈا دیونا، ایہہ حضرت عیسیٰ نا کم نہیں، ایہہ اللہ تعالیٰ نا کم۔ جے کول حضرت جبریل علیہ السلام آن کے پھوک ماری حضرت مریم نے دامن وچ، لیکن حضرت مریم نے دامن وچ جیہڑی پھوک ماری، اس چوں حضرت عیسیٰ علیہ السلام پیدا ہوئے تاں اوہ اس پھوکاں نال پیدا نہیں ہوئے، پھوک جبریل نی، لیکن جیہڑی تخلیق کیتی ماں نے پیٹ وچ، اوہ اللہ تعالیٰ کیتی۔ تاں حضرت عیسیٰ علیہ السلام وی صرف مٹی نا پرندہ بناونے نی حد تک ہن، اساں اگوں اڈاونا، چلاونا، ایہہ حضرت عیسیٰ علیہ السلام نی پھوک نہیں اڈینی پئی، اساں اللہ نا امر اڈینا پیا۔ اس توں پئے آہدن کہ طیرا بإذن اللہ، ایہہ میں اللہ تعالیٰ نے حکم نال میں اساں بنانا اور اڈ پونا۔ لیکن بھائی، علماء، مفسرین ایہہ گل وی لکھی کہ یطیر ما دام الناس ینظرون الیہ۔ حضرت عیسیٰ نا جیہڑا بنیا ہویا پرندہ ہونا ہے، اوہ ایہہ نہیں کہ انہاں پھوک مار دتی، اوہ اڈ پیا تے وت اوہ اڈنا ہی پیا تے انڈے وی دینا پیا تے بچے وی دینا پیا تے گھونسلے وی بنانا پیا، ایہہ جیہی کوئی گل نہیں۔ اوہ صرف معجزے نی حد تک پرندہ اڈنا ہے، جتھوں تک لوکاں نظر آنا ہے، اڈنا رہنا ہے۔ جتھوں لوکاں نی نظراں توں غائب ہونا ہے، تاں اوہ پرندہ وت مر کے اور مٹی ہو وینا ہے۔ اور ایہہ اس توں انج ہونا ہے کہ بندے تے اللہ نے بنائے ہوئے پرندے وچ کوئی فرق رہنا چاہیدا۔ ہاں جی، تے اوہ انج نہیں ہونا کہ بھئی جتنے ان بنائے ہوئے، اللہ بھی بنائے ہوئے، حضرت عیسیٰ بھی اڈا دتے ہن۔ اوہ صرف معجزے نی حد تک، جس وقت اپنا معجزہ لوگاں تکاونا ہونا ہے تو پرندہ بنا کے اڈا دینے، لیکن اوہ لوگاں نی نظراں تک، اس توں بعد اوہ ختم، ڈھے پیا اور مر گیا۔ اور بعض مفسرین لکھیا کہ صرف جیہڑی نا، لیکن اک کمزور روایت ہے کہ ایہہ جیہڑی چمگادڑ ہے، ایہہ حضرت عیسیٰ علیہ السلام بنائے نے اور بنائی اس توں انج نہیں کہ اس توں پہلے چمگادڑ کوئی نہیں، چمگادڑ ہے ہی۔ لوگ ایہہ واقعہ سن کے ایہہ سمجھ رہے ہن کہ چمگادڑ شاید سرے توں بنائی حضرت عیسیٰ۔ ایہہ کئی بندے سوال کرے نے، بھئی استاد جی سنا ایہہ چمگادڑ حضرت عیسیٰ بنائی۔ ہاں جی، ایہہ ہن ایہہ گل تاں لکھی ہوئی تفسیراں چ، لیکن اگلی بھی تسی سنو۔ میں نے کوئی اک بندے ایہہ مسئلہ پچھا، بھئی حضرت سنا ایہہ بنائی حضرت عیسیٰ علیہ السلام۔ میں کھن لکھیا ہویا، لیکن ظاہر ہے اللہ بھی بنائی، تے انہاں چمگادڑ جیسا پرندہ بنا کے اڈا دتا اور اوہ بن گئی۔ تے ایہہ نہیں جی، اساں سنیا اس نی پیشابے والی جا کوئی نہیں ہونی، حضرت عیسیٰ علیہ السلام اوہ بناونی بھل گئے۔ ہاں۔ ہن اس چمگادڑ بھی تک گھدی، وت اس آپریشن بھی کیتا، اس نے پیشابے والی جا بھی ڈھونڈ گھدی۔ ہاں جی، اور حضرت عیسیٰ نے متھے کوڑ بھی لا دتا۔ تے ایہہ اگوں اسی گلاں بنانے بھی رہنے آں، اساں چھڑینے بھی رہنے آں۔ اتنی گل مفسرین لکھی اور اساں قیلہ نہ بیان کیتا، کمزور مذہب نے طور تے، کہ چمگادڑ بنواونے نا بنی اسرائیل مطالبہ کیتا ہے، کیونکہ ایہہ جیہڑا پرندہ، ایہہ عجیب و غریب پرندہ، ایہہ پرندہ بھی ہوے تے پرندے توں بغیر بھی ہوے، تے ایہہ مشکل ترین طبیعت اور مزاج نی شے وے۔ تے لوگاں نی ہمیشہ کوشش ہونی کہ پیغمبر پھساؤ، اور ایہہ العیاذ باللہ ایہہ جواب نہ دے سکن ایہہ کم۔ تے انہاں پھساونے واسطے انہاں آکھیا جی ہور پرندہ شرندہ نہیں، تسی اساں چمگادڑ بنا کے تکاؤ۔ تے وت اسی تساں من وساں کے وت۔ تے حضرت اللہ واسطے کے مشکل ہے؟ انہاں اساں چمگادڑ بنا دتی بھئی ایہہ گھنو۔ تے ایہہ مشکل اس توں، علماء اس متعلق لکھ لین کہ اس نے پستان بھی ہونے، بچیاں دودھ پیواونے والے، اور جناب اس وچ اس نے دند بھی آون، اس نے کن بھی آون، اور اس نے پر ایہہ جن کہ پر آون بھی سہی اور پر نظر بھی نہیں آنا۔ تسی ویکھسو اس نا اوہ پورا حصہ کھلنا، یعنی پر آون لیکن پراں آنگوں نہیں، خون بھی آوے، جسم بھی آوے۔ اچھا، وت اساں حیض بھی آنا، جیکوں عورتاں آنا نا، اساں حیض بھی آنا۔ وت سارے پرندے انڈا دینے، ایہہ بچہ جینی۔ انڈا نہیں دینی، ایہہ بچہ جینی۔ وت اساں نہ دیہاڑی دسنا، نہ راتی دسنا۔ ایہہ دیہاڑی بھی انی اور راتی بھی انی، حالانکہ کتنی روشنی ہونی۔ اس نے ویکھنے نے صرف 2 گھنٹے یا چند گھڑیاں، اک سورج غروب ہونے توں فوراً بعد، اوہ جیہڑا ادھا پونا گھنٹہ، گھنٹہ ہونا، اس وچ اساں نظر آنا۔ اور تسی ویکھسو کہ کفتہ توں پہلے پہلے ہی چمگادڑ کدے نظر آوے تاں نظر آنی، اس توں بعد نہیں آنی۔ اور انجے ہن صبح صادق توں بعد یا صبح صادق نے وقت زیادہ روشنی پھیلنے توں پہلے پہلے نا، ایہہ جیہڑا ٹائم ہونا، ایہہ ادھا گھنٹہ، پونا گھنٹہ، گھنٹہ، ایہہ اس ویلے اڈنی۔ ایہہ اس نا ٹائم ہے، ان 2 گھڑیاں، 24 گھنٹیاں، جس وچ اساں کجھ نظر آنا، باقی نہ اساں دیہاڑی نظر آنا، نہ اساں راتی نظر آنا۔ تے ایہہ اک ایسا پرندہ جیہڑا پرندہ بھی ہوے تے جناب ایہہ کوئی جانور بھی ہوے، اور انھا بھی ہوے تے اکھیاں والا بھی ہوے، تے انڈے بھی، کے نام ہے، پرندے ہن انڈے بھی نہیں دینا، تے حیوان ہن بچے پیدا کرے نا۔ تے اس قسم نی اس نی چونکہ تخلیق ہے، تے انہاں حضرت عیسیٰ علیہ السلام آکھیا، ایہہ اگر بنا دیو نا، تے اسی تساں تے ایمان آنساں۔ حضرت عیسیٰ علیہ السلام فرمایا، ایہہ تاں معجزہ جیہا وے، معجزے نال میں ایہہ بنائی، اوہ بنائی، جیہڑی شے آکھسو اوہ بنا دیساں۔ لیکن ایمان انہاں ایہہ کجھ ہی آننا ہے جیہڑا انہاں آندا۔ وأبرئ الأكمه والأبرص وأحيي الموتى بإذن الله۔ اور میرا اگلا معجزہ ایہہ وے کہ میں مردہ اساں، کے نام ہے، اکمہ مادر زاد نابینا، چونکہ نابینے نا علاج تاں حکیم تے طبیب کرے نے، لیکن جیہڑا ماں نے پیٹ وچوں نابینا پیدا ہویا، اس نا تے دنیا تے کوئی بھی علاج نہیں کر سکنا۔ تو حضرت عیسیٰ علیہ السلام فرمایا، أبرئ الأكمه، میں مادر زاد نابینے نا علاج بھی کر سکنا اور علاج کیتا بھی ہوئے۔ حضرت عیسیٰ علیہ السلام انہاں نے اکھیاں تے ہتھ پھیرے نیں اور بسم اللہ پڑھ کے، دعا پڑھ کے، تاں اللہ تعالیٰ انہاں اکھیاں ٹھیک کر دین۔ اور پہلے وعدہ کینے کہ توں انھا، توں میں ٹھیک کرن لگا، ٹھیک توں ہو ویسیں اللہ نے حکم نال، لیکن میرے تے ایمان آنیسیں، ایمان نہ آنیسیں تاں وت کوئی نہیں۔ انہاں آکھیا جی بالکل ایمان آنساں۔ اور انہاں نا علاج بھی ہو وینا ہے اور اللہ تعالیٰ انہاں جس نے نصیباں چ ہویا اوہ ایمان بھی گھن آنا ہے۔ مفسرین لکھیا کہ کوئی تقریباً 50,000 آدمی نا علاج حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام انج کیتا۔ تے اس لحاظ نال بھی ہک آدمی 50,000 بندے نا علاج کرے، تے ایہہ حکیم نے وس اچ تے نہیں، اللہ تعالیٰ اپنے نبی نے ذریعے، اور ایسی بیماری آلے جنہاں نا کوئی علاج نہیں، اور اج تک کوئی نہیں۔ ماؤ نے پیٹ چوں جیہڑا انھا آ ونجے، اس نا اج تک علاج کوئی نہیں۔ تو حضرت عیسیٰ علیہ السلام اس وقت بھی ایہہ علاج اس نا کر دینے اور جناب اس نیاں اکھیاں ٹھیک ہوئے نیں۔ تو مادرزاد نابینے انہاں ٹھیک کرینا، والأبرص، اور برص نی بیماری، جسم تے جیہڑے سفید داغ بن وینے، اساں بھی برص آکھنے، اور جذام نا مرض بھی اساں بھی عربی چ برص آکھنے، جسے جسم سڑن لگ پونا تے گلن لگ پونا، اس نا بھی کوئی علاج نہیں، اور اج تک کوئی علاج نہیں۔ برص نا بھی کوئی علاج نہیں، جذام نا بھی، کوڑھ نے مرض نا بھی اج بھی کوئی علاج نہیں۔ حضرت عیسیٰ علیہ السلام اس وقت بھی انہاں نا علاج کرے نیں۔ اور سب توں وڈا جیہڑا کائنات وچ کہیں حکیم اور طبیب سوچے بھی نہیں کہ موئے ہوئے بندے دوبارہ زندہ کر دیو، حضرت عیسیٰ علیہ السلام اللہ تعالیٰ ایہہ معجزہ بھی عطا کیتا ہے کہ أحيي الموتى بإذن الله، اور میں اللہ نے حکم نال مردیاں زندہ کر دینا۔ اور حضرت عیسیٰ علیہ السلام، علماء لکھیا کہ، اللہ ہی بہتر جان لین، لیکن مفسرین لکھیا کہ چار بندیاں نے متعلق مشہور ہے کہ انہاں حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام زندہ کیتا۔ انہاں چوں ترے بندے حضرت عیسیٰ علیہ السلام نے زمانے نے۔ ہک لعازر ناں نا آدمی ہے، اوہ حضرت عیسیٰ علیہ السلام نا ذاتی دوست ہے، مر گیا، حضرت عیسیٰ علیہ السلام اساں زندہ کیتا۔ اور انہاں ہن ہک بڈھی عورت نا نوجوان بیٹا مر گیا، اس رو رو کے ہر شے سرے تے رکھی ہوئی ہے۔ اساں حضرت عیسیٰ علیہ السلام اس نے بیٹیاں دوبارہ زندہ کر کے تے اوہ تحفہ اس نے ماؤ دتا کہ بھئی ایہہ گھن۔ اور ہک کوئی چنگی آلا اور ٹیکس وصول کرن آلا آدمی ہے، اس یار ہن بیٹی موئی، تاں اس بھی حضرت عیسیٰ علیہ السلام نے منت ترلے۔ لیکن ان ترے زندہ ہونے توں بعد قوم آکھے جی، ایہہ تاں سارے ہن ہی موئے، تے پتہ نہیں تساں کے کیتا، تے ان نظر آ گئے۔ کوئی پرانا مردہ اساں زندہ کر کے دسو، تاں وت اسی تساں من وساں، کیونکہ پرانے اٹھاونا ہور مشکل ہے نہیں، جیہڑا ختم ہویا پیا، گلیا پلیا پیا، پتہ نہیں کدی گیا۔ تاں انہاں حضرت عیسیٰ علیہ السلام فرمایا، بھئی کہاں تسی اٹھاونا چاہنے ہو؟ تاں انہاں آکھیا جی حضرت نوح نا بیٹا سام۔ ہاں جی، ساڈے زمانے چ آ گیا تاں اسی آکھساں تسی حاجی سلطان ہوراں جگہ چھوڑو خالی۔ ہاں جی۔ انہاں آکھیا جی اساں سام بن نوح، حضرت نوح علیہ السلام نے بیٹے اگر زندہ کر دیو نا، تاں اسی تساں من وساں، واقعی تسی رسول ہو۔ تاں حضرت اس نی قبر تے گئے، ہزاراں لوگ نال گئے، اور آپ قبر تے کھڑے ہو کے فرمایا، قم بإذن الله، سام کھڑا ہوا، اللہ تعالیٰ نے امر نال۔ اوہ باہر آ گئے اور انہاں نے ادھا سر سفید اور ادھا سر سیاہ۔ تاں حضرت عیسیٰ علیہ السلام انہاں کوں پچھیا، حال احوال بھی پچھیا اور وت ایہہ پچھیا کہ تساں نے زمانے تے سرے نے وال کالے شالے ہونے، والاں نی سفیدی تاں حضرت ابراہیم توں شروع ہوئی، اس توں پہلے کوئی نہیں۔ اور بعض علماء لکھیا کہ دنیا حضرت ابراہیم توں پہلے پہلے دنیا نی جوانی نا زمانہ، حضرت عیسیٰ علیہ السلام، حضرت ابراہیم نے دور توں دنیا بڈھی ہونی شروع ہوئی، یعنی ہن قیامت دے قریب وینی پئی۔ تاں حضرت ابراہیم توں پہلے تاں وال سفید ہونی نے، تاں توڑے ہی ادھا سر چٹا ہویا۔ تاں اس آکھیا کہ حضرت، جس وقت میں آکھیا گیا نا کہ أجب روح الله، اللہ نے روح، یعنی روح اللہ، جواب دے، ان توں آکھنے پین کھڑا ہو تاں توں کھڑا ہو ونج۔ تاں ایہہ کھڑا ہوونا، جس وقت میں کھڑا ہویا تاں میں سمجھا کہ شاید قیامت قائم ہو گئی، اس قیامت نے خوف میرے وال سفید کر دتے۔ ہاں جی۔ تاں حضرت عیسیٰ علیہ السلام اساں پچھیا، کوئی تہاڈی خواہش؟ کیونکہ ایہہ اوہ ہے جیہڑا وت فوراً مر گیا۔ اور اللہ تعالیٰ واسطے کوئی مشکل نہیں۔ سورت بقرہ وچ کتنے واقعات بیان ہوئے پچھے، دو ترے چار تے میں عرض کیتا ہے۔ ثم بعثناکم من بعد موتکم بنی اسرائیل ہے جیہڑے 70 گئے طور پہاڑ تے، مر گئے نیں، اللہ زندہ کیتے نیں۔ ألم تر إلی الذین خرجوا من دیارہم وہم ألوف حذر الموت فقال لہم اللہ موتوا ثم أحیاہم۔ اوہ ہزاراں لوگ جیہڑے مرے نیں، اللہ تعالیٰ انہاں زندہ کیتا۔ حضرت عزیر زندہ کیتا۔ حضرت ابراہیم علیہ السلام نے چار پرندے کپے ٹکے وے، انہاں اللہ تعالیٰ دوبارہ زندہ کیتا۔ تو اگر عیسیٰ علیہ السلام نے معجزے نے طور تے اگر حضرت نوح نا بیٹا بھی کھڑا ہو ونجے، تو کوئی ایہہ گل نہیں کہ بھئی کوئی عجیب گل ہے جی، بھئی اوہ کیکن کھڑے ہو گئے اور کیکن آ گئے۔ کوئی خواہش ہووی تاں دس۔ تاں اس آکھیا، حضرت، اک خواہش ہے کہ 4000 سال ہو گئے موت نا پیالہ پیتا، اجے تک موت نا ذائقہ منہ چوں نہیں گیا۔ ہن دوبارہ جیہڑی موت آوے تاں میں موت نی سکرات اور تکلیف توں بچا دے۔ ہاں جی، روح تاں ہن نکلسی دوبارہ، ایڈڑ وے نکلے تاں میں اوہ تکلیف نہ ہووے جیہڑی تکلیف اس وقت۔ بڑا سخت وقت ہونا اس وقت میت اور مردے تے جیہڑا مرنا پیا ہونا، روح نا نکلنا کوئی آسان نہیں۔ تے ایہہ بھی حضرت عیسیٰ علیہ السلام نا معجزہ ہے۔ ٹائم بھی زیادہ ہو گیا۔ وأنبئکم بما تأکلون وما تدخرون فی بیوتکم۔ اور اگلا معجزہ حضرت عیسیٰ نا ایہہ بھی ہے کہ جتنے بندے بیٹھے ہونے نا، اوہ دس دینے، بھئی توں ہن ایہہ کھا کے آیا، ایہہ کھا کے آیا، تہاڈے گھر ہن ایہہ پیا سالن، ایہہ روٹی پئی، اوہ فلانی شے پئی، ایہہ معجزہ۔ لیکن ایہہ معجزہ بھی صرف بنی اسرائیل نال ہے۔ ایہہ نہیں کہ اس زمانے نے جتنے لوگ ہے، انہاں ساریاں نے متعلق دس دینا ہے کہ تہاڈے گھر کے پیا اور کے آوے اور کے نہیں۔ صرف بنی اسرائیل واسطے ایہہ معجزہ ہے کہ حضرت عیسیٰ علیہ السلام جو کجھ ہن کھا کے آنے ہیں، اوہ بھی دس دینے ہیں، اور جو کجھ انہاں نے گھر پیا ہونا ہے، اوہ بھی دس۔ اور حضرت سعید ابن جبیر اک قرآن نے مفسر ہن، حضرات نے شاگرد ہن، تابعین، انہاں فرمانے کہ نکے جاکتاں حضرت عیسیٰ دس چھوڑے نے، بھئی فلانی جائی تے تساں نی ماؤ شے رکھی وے۔ ہاں جی، تے تہاڈے ابے فلانی جائی تے اوہ شے چھپائی وے۔ انہاں ونج کے کڈھ گھنے، کھانے پینے۔ تے ماں پیو حضرت اپنے بچیاں منع کرے نے، بھئی تساں حضرت عیسیٰ کول نہیں ونجنا۔ ان تساں اگلا سبق بھی دے چھوڑے نے۔ تے ایہہ اللہ تعالیٰ حضرت عیسیٰ علیہ السلام معجزہ دتا ہے کہ جو کجھ تسی کھا کے آنے ہو اور جو کجھ تسی گھراں ذخیرہ چھوڑ کے آنے ہو، اوہ بھی میں تساں دس دینا۔ لیکن إن فی ذلک لآیۃ لکم، اسے تساں واسطے نشانی، إن کنتم مؤمنین، اگر تسی ایمان آلے ہو، تاں اللہ تعالیٰ تے ایمان آنو۔ ایہہ تو رہ چھوڑ دتی جی، بس ہن ہفتے دڑے۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اللہم انک عفو کریم تحب العفو فاعف عنا یا کریم۔ صلی اللہ تعالیٰ علی النبی الکریم وعلی آلہ۔